جانور میری طرف ویکھن ڈئے نیں۔ I love you, my animals. Hello. کی حال اے؟ ٹھیک او؟ لو جی، اسیں آ گئے آں۔ انشاءاللہ صبح دا تہانوں ہن جیہڑا چارہ اے نا، اوہ اسیں پانے آں۔ کی گل اے، ہجے تک پٹھے کیوں نئیں پائے جانوراں نوں؟ ہرا لیانے تے بعد چ پانے۔ ایہہ جی ساڈا جیہڑا اے نا، ایہہ جانور جیہڑا سی، ایہدیاں ویکھ سکدے او اکھاں جیہڑیاں نا کافی خراب ہو گئیاں نیں تے نال ایہنوں گلے دا مسئلہ۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنجاب دا سوہنا پنڈ پورب کلیر۔ میں جی باہر اپنے کھیتاں دی طرف کھڑا واں۔ بڑا ماشاءاللہ کھیتاں دا خوبصورت صبح دا جیہڑا نا اوہ منظر اے۔ ہر طرف جناب ٹھنڈی ٹھنڈی آکسیجن، خوبصورت موسم تے ٹھنڈ دا جیہڑا نا زور اوہ اپنے پورے عروج دے اُپر جا رہیا اے۔ تے میں ڈیرے دی طرف جا رہیا ساں تے سوچیا دوستاں نوں جیہڑا نا پچھے اوہ جیہڑے آبی پرندے نیں، جال ککڑیاں، مرغابیاں، اوہ دکھا دتیاں جان۔ تے اوہ دیکھ سکدے او جی پچھے مرغابیاں جیہڑیاں نا، ایہہ لگن ڈئیاں نیں بڑیاں سوہنیاں۔ کافی جھنڈ جیہڑا نا اوہناں دا بیٹھا ہویا اے، بڑے آرام دے نال اپنی خوراک جیہڑی نا اوہ تلاش کرن ڈئی اے۔ تے ایس ساڈے چھپڑ دے وچ پرندے ایس طرح ای ہر ویلے جیہڑے جناب ایہہ موجود رہندے نیں۔ 12 مہینے ایتھے ایہناں دا بسیرا ہوندا اے۔ کوئی انسان ایہناں نوں چھیڑدا نئیں، کوئی ایہناں دا شکار نئیں کردا، ایہناں نوں ماردا نئیں، کیونکہ ایہہ ساڈے ماحول دی بڑی خوبصورتی اے۔ تے میں جی ایس ویلے جا رہیا واں اپنے ڈیرے دی طرف، تے ڈیرے دے اُپر جا کے جانوراں دا خیال رکھنے آں، جانوراں نوں ویکھنے آں کی صورتحال اے، تے جا کے تہانوں اوتھے دساں گے۔ تے یار، آلتو فالتو چینل چھڈ کے نا، جیہڑی قدرتی خوبصورتی اے، اوہنوں پسند کریا کرو، لائک کریا کرو، پیارا جیہا کمنٹ وی کریا کرو، تے نال چینل نوں سبسکرائب کرنا نہ بھلیا کرو۔ تے سب توں پہلاں جی جیہڑا اسیں لہسن لگایا نا، اسیں تہانوں اوہ دکھانے آں۔ ماشاءاللہ بڑا خوبصورت ساڈا لہسن اے۔ تے ایس دفعہ کافی لہسن جیہڑا نا اساں اوہ لگایا اے۔ تے ایہہ جناب ساڈی لہسن دی فصل اے۔ ماشاءاللہ دیکھ سکدے او کنا خوبصورت لہسن اے۔ تے جدوں ہوندا اے تے دیسی لہسن کھان دا جی اپنا ای جیہڑا نا سواد اوہ آندا اے۔ تے کیسا لگا جناب ایہہ ساڈا دیسی لہسن، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے ہن چلنے آں جی اگے ڈیرے ول، ڈیرے دی صورتحال تہانوں دکھانے آں۔ ڈیرے تے میں پہنچ گیا تے ہجے تک جانوراں نوں جیہڑا نا اوہ چارہ نئیں پایا۔ جانور میری طرف ویکھن ڈئے نیں۔ I love you, my animals. Hello. کی حال اے؟ ٹھیک او؟ لو جی، اسیں آ گئے آں۔ انشاءاللہ صبح دا تہانوں ہن جیہڑا چارہ اے نا، اوہ اسیں پانے آں تے سکون دے نال کھانا، ٹھیک اے۔ ہرا وی پانے آں تہانوں تے سکا وی پانے آں۔ ایہہ جی جانور میرے دی نا ایہہ اکھ خراب ہو گئی سی تے انشاءاللہ اج جیہڑا نا ایہنوں جانور والے ڈاکٹر نوں وی دکھانا وے۔ تے اس توں علاوہ جانور تھوڑے سارے کل دے جیہڑے ہن نا، اوہ ڈھلے مٹھے ہوئے سن۔ تے جانوراں نوں جناب اپنا چیک اپ جیہڑا نا ضرور کروانا۔ رات نوں اسیں ایہناں نوں اندر کمرے چ بنھنے آں، سامنے جیہڑا کمرہ اے نا اسیں اوتھے بنھنے آں تے صبح صبح جیہڑے نا ایہناں نوں اسیں باہر کڈھ دینے آں۔ کی گل اے، ہجے تک پٹھے کیوں نئیں پائے جانوراں نوں؟ ہرا لیانے تے بعد چ پانے۔ تے ہرا کدوں لیانا؟ ہرا آندے نیں نا تے داتر پھیرنے آں تے۔ تریل ایس واسطے نئیں وڈھنے؟ آہ۔ تے توڑی پانی اے کہ نئیں؟ ہلے نئیں۔ یار بھائی، اوہ ویکھ کس طرح ساڈے ول ویکھن ڈئے نیں، اوہناں نوں کنی بھکھ لگی اے تے توں اپنا مست ہو کے کھلوتا۔ تینوں پتہ وی اے کہ اسیں جانوراں دا خیال سب توں پہلاں رکھنا ہوندا اے۔ آہو، ایہہ گل اے۔ تے فیر ایہناں نوں یار کجھ پائیے۔ ایہناں نے توری تاں نئیں نا کھانی نا۔ ہاں۔ نا، توری نئیں کھاندے کلی۔ وچ ہرا ہوئے۔ ایہہ جی ساڈا جیہڑا اے نا، ایہہ جانور جیہڑا سی، ایہدیاں ویکھ سکدے او اکھاں جیہڑیاں نا کافی خراب ہو گئیاں نیں تے نال ایہنوں گلے دا مسئلہ۔ تے اج ایہدے واسطے کی لیانا بھلا؟ دوائی لینی اکھاں چ پان والی۔ اچھا۔ تے کل ادھی اکھ خراب سی۔ اچھا۔ تے نا فیر ہن اسی کہیا چل کوئی دوائی لیاواں گے، اج ڈاکٹر نوں بلاواں گے۔ ٹھیک اے۔ تے ادھے اکھاں چ دوائی پانی۔ تے ایہہ جیہڑا وے، ایہدے واسطے کی کرنا وے؟ ایہہ ویکھ نا، ایہہ جے ذرا قریب آ کے دسیو۔ تے ایہہ ویکھ سکدے او، ایہہ ساڈے جانور نوں نا، ایہہ ذرا مسئلہ بنیا گلٹی جیہی۔ تے ایہدے واسطے وی جیہڑا نا اساں انشاءاللہ ضرور اج ڈاکٹر نوں بلا کے، اگر ایہدا چھوٹا آپریشن ہویا، کوئی کٹ کٹ لگا کے وچوں کوئی مواد کڈھانا ہویا تے انشاءاللہ اوہ وی اسی کڈھاواں گے، کیونکہ اسی محسوس کرنے آں کہ جانور جیہڑا نا ایہدے نال صحیح طریقے نال کجھ کھاندا پیندا نہیں، ایہنوں ایتھے گڑ جیہا بنیا نے۔ انشاءاللہ سب توں پہلاں اج جیہڑا کم اے نا، اوہ اسی ایہہ کراں گے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ڈاکٹر نوں ٹائم دے دتا، اوہنوں کہہ دتا کہ توں 10 وجے نا ایتھے پہنچ جانا۔ ٹھیک۔ تے آئے تے اوس ویلے جناب ایہہ کم کرنا، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ایتھے جیہڑا کوئی اک دو ٹانکا لگے گا جی، اوہ انشاءاللہ لوا کے تے اسی جیہڑا نا ایہہ ضرور کروانے آں۔ تے اوس توں بعد جی ایدھر ماشاءاللہ ساڈا ککڑ جیہڑا اوہ بانگ دین ڈیا۔ ایہہ بڑا خوبصورت ساڈا ککڑ۔ آہ کیا بات اے۔ تے ایدھر تارا جیہڑی اوہ کرن ڈئی اے کم۔ ایہہ ویکھ، ویکھ، بانگ دین لگا جی۔ آئے ہائے، واہ، آہ دن چڑھ گیا، توں کنیاں کو لمیاں بانگاں دینیاں نیں۔ تے طاہر صاحب، تہانوں کی بہتی سردی لگن ڈئی اے؟ کیوں؟ بیمار ہو گیا ہیں؟ ہودی چ ڈگا میں کل۔ کس طرح؟ اوہ ڈرم دھون لگا ہاں، ایہنے دھکا دتا، ہودی چ۔ اچھا، اچھا۔ اوہ ویکھو جی، اوہ ساڈی آہ بطخ جیہڑی اے نا، اوہ کنی ٹھنڈ دے وچ، پانی دے وچ مس ہو کے جانی تے اتوں بوٹی سائیڈ تے کر کے نا، تے اوہ وڑن ڈئی اے وچ۔ ایہہ دیکھ سکدے اے، اوہ تھلے منہ مارن ڈئی اے نال۔ طیب، جا اوہنوں پھڑ کے لیا۔ جا پھڑ کے لیا طاہر۔ میرے کول نہیں پھڑی جانی۔ کیوں؟ پانی چ۔ پانی چ تینوں کہندی، ایہہ لے پھڑ اپنی ٹوپی پا۔ پھڑ۔ ایہنوں پا دے، اوہ پا دتی ٹوپی جناب۔ ایہہ کیوں پائی آ؟ ایہہ پٹھان اے کدی۔ ہیں؟ کدی پٹھان اے۔ اچھا۔ اوہ جناب اودھر ککڑ ول ہو گئے نیں ہن۔ ایہنے نہیں لاگے لگنا۔ نہیں، نہ بھئی نہ۔ سوچیں وی نہ، ویکھ لینے تیرے کول آندا اے۔ ایہہ ویکھو، اوتھے کھڈے کول ککڑ کھلوتا سی، میں ایتھے چٹکی ماری، ککڑ انج کر کے دوڑ کے آیا میرے ول۔ تے ہن لیا اوہنوں، جا، جا لیا، پتہ لگ جے تیرا۔ ایہہ ویکھو جی، ایہہ ککڑ نوں لیان ڈیا۔ ککڑ نے ذرا ایہدے لاگے نہیں لگنا۔ آئے ہائے، مستیاں وہان ڈیا ککڑ۔ پھڑ، آئے۔ واہ، اوئے ہوئے، ویکھ ککڑ دے جناب، ویکھ چال ویکھو۔ تسی کیہا لاگے ہی نہیں لگنا۔ وی پھڑ کے وہائیں تے فیر۔ انج نہیں، تیرے نال آپی کرے، I love you, I love you، آپی لو you, love you کرے گا تے فیر نا۔ لو جی ماشاءاللہ بڑا سوہنا ساڈا جیہڑا نا ایہہ ککڑ۔ انج پھراندے ہن۔ ہائے ہائے۔ ایہہ لے پھڑ لا۔ ماشاءاللہ تقریباً وزن جیہڑا نا ایہدا 3 کلو توں جیہڑا نا اوپر اے۔ ایس طرح ای گل اے۔ بس صبح ناشتہ کیتا تے جناب ہن کرن ڈئے نیں ناشتہ ہضم۔ ٹھیک اے کہ ٹائمو ٹائم فیر بھکھ لگ جے۔ پتر اوہ نہیں پھڑیا جاندا، دیسی ککڑ اے اوہ۔ میں نہیں پھڑیا۔ تیرا خواب خیال اے، پر توں داء لا کے پھڑیا نا، اونج تے نہیں نا تیرے کول پھڑیا گیا۔ اونج پھڑ ہاں، اونج نہیں تیرے کول پھڑیا جانا۔ میں چٹکی مار کے۔ چٹکی، اوہ چٹکی تے گجیا وے؟ کی کہندا چٹکی تے؟ چٹکی میں مارنا تے اوہ پر مار کے کول آ جاندا۔ آہ، ویکھ لینا تیرے کول جیہڑے پر مار کے آنے۔ توں کی پھڑ لیا؟ Motor cycle. Motor cycle, چل بہہ تے پٹرول پوا تے کم تے جا۔ جلدی جلدی کر۔ کل ایہہ چ ڈگا تاریا؟ آہو۔ ہیں؟ آہ۔ پانی واہوا گرم سی؟ اوہ ٹھنڈا سی۔ کنا کر؟ بڑا ٹھنڈا سی۔ تے کی بنیا فیر؟ وچ ہتھ بور ہاں، کنا ٹھنڈا سی۔ کلفی جم گئی؟ ایہہ ویکھ لینے جی ہتھ کی کہندا۔ اوئے ہوئے ہوئے، اوئے ٹھنڈا، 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 کول، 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 کول پانی، بڑا ہی ٹھنڈا جناب، یخ ٹھنڈا پانی، کیونکہ پوری رات پانی ایس طرح جناب کھلے آسمان تھلے رہندا اے۔ تے انج جس طرح برف جیہڑی اے نا، اوہ جم گئی اے۔ یار، کل کٹی نے آٹا ڈول چھڑیا۔ کوئی گل نہیں، آٹا ڈول دتا۔ کٹیاں انج ہی کردیاں نیں کہ جانور کیہنوں کہندے نیں، جیہڑا نقصان کر دین۔ لو جی، ساڈا جیہڑا کٹا اے نا، اج بن گیا ولایتی پٹھان۔ پٹھان بھائی، کیسا آپ کو لگ رہا ہے؟ ہیں؟ بتائیں خان بھائی۔ خان بھائی جیہڑا نا ناراض ہویا وے تے خان بھائی جیہڑا نا بالکل لفٹ نہیں کران ڈیا۔ خان بھائی بول۔ نہیں جناب، کوئی بولن بولن والی جیہڑی نا گل نہیں ہے کوئی وی۔ تیرا اج جیہڑا نا تیرے علاج واسطے ڈاکٹر آ رہیا، ٹھیک ہے؟ تے ڈاکٹر نوں لے کے آنا، تینوں چیک کروانا۔ چلو خان بھائی، آپ اوپر کر لو سر۔ خان بھائی، اوپر کر لو، یہ لو، پہن لو۔ اوہ ٹوپی توں لڑن ڈیا پیا جناب۔ اوہ طیب دی ٹوپی جیہڑی نا طاہر نے اتار لئی ہے تے اوہ جناب اوہدے پچھے وٹا لے کے تے چڑھ گیا کہ ٹوپی جیہڑی ہے نا میری ہے۔ اوئے نہ لڑو، جیہدی ہے اوہنوں دے دیو نا جناب۔ ایہناں وی اپنا جیہڑا نا اخیر کر چھڈنی۔ آؤ وے، اوہ ڈھاہ لیا اک دوسرے نوں۔ چلو چھڈ دے یار، طاہر دے دے یار اوہدی ٹوپی، نہ کر۔ ٹھنڈ بڑی ہے، توں چادر لئی ہے تے اوہنوں ٹوپی دے دے یار، اگے بڑی سردی ہے تے سردی دے وچ جیہڑا نا اوہنوں ٹھنڈ نہ لوا دے۔ لے لئی ہے ٹوپی؟ ایہہ فیر آ گئی، فیر آ گئی۔ بچ کے جی، بچ کے، بچ کے۔ ایس طرح ہی جیہڑے نا مستیاں کردے نیں جناب۔ اوئے، اوہدے لک دے وچ کوئی چیز ماری، ہن اوہ اوہدے پچھے چڑھ۔ چل بس کرو یار، نہ کرو یار، بس ہو گیا۔ الحمدللہ جی، ڈیرے دے اپر سارے کم کر لئے، جانوراں دی دیکھ بھال تے بچیاں دے نال لا لیا شغل تے بڑا مزہ آیا۔ تہانوں کیسی ویڈیو لگی ہے، لائک کرنا نہیں بھلنا تے پیارا جیہا کمنٹ کرنا ہے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک بر وقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔